وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے، بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے تمام مخلوقات جو حضرت انسان نو سب تو اعلیٰ اور اشرف بنایا، اور پھر انساناں چو اللہ رب العالمین نے انبیاء علیہم الصلاۃ والسلام دی جماعت نو سب تو اعلیٰ و افضل بنایا۔ پھر انبیاء دے اندر بھی درجات نے، تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ انبیاء دی جماعت جو 313 جو اللہ نے رسول بنائے، انہاں نو سب تو اعلیٰ و افضل بنایا۔ انہاں رسولاں چو پھر 5 اولو العزم پیغمبر نے، جنہاں نو اللہ رب العالمین نے دیگر انبیاء اور رسل تے بھی فضیلت عطا فرمائی۔ انبیاء تو بعد اہل سنت دا اجماع ہے اس بات تے کہ کائنات دے اندر سب تو اعلیٰ و افضل انبیاء تو بعد او اصحاب محمد نے صلی اللہ علیہ وسلم، اور جنہ دے بارے نبی کائنات علیہ الصلاۃ والسلام نے فرمایا خیر القرون قرنی، کائنات دے لوگوں بہترین زمانہ او میں محمد دا زمانہ ہے صلی اللہ علیہ وسلم، اور فرمایا پھر میرے تو بعد میرے اصحاب دا دور ان سب تو بہترین دور ہے۔ میرے محترم بھائیوں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اصحاب، انہاں دی فضیلت دے اندر اتنی بات ہی کافی ہے کہ انہاں نے ایمان دی حالت دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرہ پر انوار دی زیارت کیتی ہے، اور ایمان دی حالت دے اندر ہی انہاں دی روح قبض ہوئی ہے۔ نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا لا تمس النار من رعانی، اس بندے نو جہنم دی اگ نہیں چھوئے گی جس نے ایمان دی حالت دے اندر میں محمد دا دیدار کیتا ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے محترم بھائیوں، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اصحاب محمد دا دفاع کیتا ہے صلی اللہ
علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بندے دا جنازہ پڑھنے تو انکار کر دیتا جو میرے نبی دے صحابی نو گالی دیا کردا سی. اللہ نے بھی دفاع کیتا, رسول اللہ نے بھی دفاع کیتا. میرے محترم بھائیو, ایسے واسطے اہل سنت اہل حدیث وہ بھی اصحاب محمد دا دفاع کرنا اپنے ایمان دا جز سمجھتے ہیں, ایمان دا حصہ سمجھتے ہیں, جس نو نبی علیہ الصلاۃ والسلام دے اصحاب دے نال محبت نہیں. بلکہ میں اس تو بھی اگلی بات کرنا چاہنا کہ نبی علیہ الصلاۃ والسلام دے اصحاب دی تعریف, انہاں دی توضیح, انہاں دی فضیلت نو بیان کریا کرو. نبی علیہ الصلاۃ والسلام دے اصحاب دی تعریف کریا کرو, انہاں دے واقعات اور قصص اپنی اولاد نو سنایا کرو, کیونکہ سادے جو اسلاف سی وہ اپنے بچیاں نو ایویں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اصحاب دے قصص اور واقعات سنایا کردے سی, ایویں یاد کروایا کردے سی جویں اللہ دا قرآن یاد کروایا کردے سی, تاکہ انہاں دے دلاں دے اندر رسول اللہ دے اصحاب دی محبت بیٹھ جائے. میرے محترم بھائیو, اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. فرماندے نے جدوں انہاں لوگاں نو کیا جاندا ہے کہ اصحاب محمد دی طرح ایمان لے آؤ صلی اللہ علیہ وسلم, تو اے منافقین کہندے نے کہ اسی بے وقوف نہ سمجھ لوگاں دی طرح ایمان لے آئیے. آسمان دے رب نے نبی علیہ الصلاۃ والسلام دے اصحاب دا دفاع ویکھو کیتا. اللہ فرماندے نے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون. اللہ فرماندے نے میرے نبی دے ساتھیاں نو نادان تے نہ سمجھ کہن والے خود بے وقوف نے, خود نہ سمجھ نے, جبکہ نبی علیہ الصلاۃ والسلام دے اصحاب نو اللہ رب العالمین نے مومن ہی نہیں آکھیا, بلکہ انہاں نو تے اللہ نے معیار ایمان بنا دیتا ہے. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. حضرات سانو نبی علیہ الصلاۃ والسلام دے اصحاب نال محبت کیوں جے؟ اس واسطے نہیں کہ او تہجد گزار سی, اس واسطے نہیں کہ او عبادت گزار سی, اس واسطے نہیں کہ او جناب بہت زیادہ صدقہ خیرات کرنے والے, بہت زیادہ نوافل ادا کرنے والے, بہت زیادہ او جناب اللہ دی راہ دے اندر خیرات کرنے والے سی. اے نیکیاں تو ایک طرف نے. میرے محترم بھائیو, میں دسنا اے چاہنا کہ سانو نبی دے صحابہ دے نال محبت کیوں میں؟ اس واسطے او لمحہ جس لمحے نبی دے صحابہ نے پاک پیغمبر دا دیدار کیتا ہے, سونے نبی دے چہرہ پر انوار دیاں زیارتاں کیتیاں نے. رب کعبہ دی قسم کائنات دے سارے لوگاں دیاں نمازاں ایک طرف, تہجداں ایک طرف, قرآن دی تلاوت ایک طرف,
ذکر و اذکار ایک طرف اور صدقہ و خیرات ایک طرف، ساریاں نیکیاں ایک طرف، اگر ایک پلڑے دے اندر وہ لمحے دی نیکی رکھ دیتی جائے جس لمحے نبی دے صحابی نے پاک پیغمبر دا دیدار کیتا ہے، اور ساریاں دی عبادتاں ریاضتاں ہلکیاں پہ جان گیاں۔ او لمحہ جس لمحے صحابی رسول نے سونے نبی دی زیارت کیتی ہے، او لمحہ نیکی دے اندر وزنی ہو جائے گا۔ اسے واسطے تے نبی کائنات نے فرمایا لا تمس النار من رآنی، جس نے ایمان دے حالت دے اندر میں محمد نو دیکھے آئے صلی اللہ علیہ وسلم اور ایمان تے او دا خاتمہ ہویا ہے، فرمایا کہ اس بندے نو جہنم دی آگ نہیں چھوئے گی۔ اور حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کبار صحابہ کرام چونے بلکہ عشرہ مبشرہ چونے فرمایا کردے سی کہ جس شخص نے ایمان دی حالت دے اندر جس نو صحابیت دا درجہ حاصل ہو گیا اور اس نے پاک پیغمبر دے نال کسے جہاد دے اندر غزوے دے اندر شمولیت اختیار کی تھی اور اس سفر دے دوران او دا چہرہ غبر آلود ہو گیا، فرمایا کہ کائنات دے سارے لوگ اگرچہ انہاں نو علیہ السلام دے برابر عمر دے دیتی جائے، انہاں دی عبادتاں ریاضتاں اس لمحے دا مقابلہ نہیں کر سکدیاں۔ اللہ رب العالمین نے اسے واسطے تو اصحاب محمد دا دفاع فرمایا ہے، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ سانو نبی علیہ السلام دے صحابہ دے نال محبت اس واسطے دے کہ انہاں نے پاک پیغمبر دا دیدار کیتا ہے۔ دوسری وجہ میرے محترم بھائیو، اصحاب محمد دین دی اساس نے، دین دی بنیاد نے، دین دے راوی نے۔ اگر اس نبی علیہ السلام دے اصحاب نو ہی مجروح قرار دے دیتا جائے، دیکھو نا اے منافقین ابن سبا دی جو ذریت ہے، انہاں نے آغاز تو ایک بڑی لمبی پلاننگ کی تھی، انہاں ڈائریکٹ قرآن پاک تے اعتراض نہیں کیتا، ڈائریکٹ رسول اللہ تے اعتراض نہیں کیتا صلی اللہ علیہ وسلم، بلکہ انہاں نے اصحاب محمد تے اعتراض کیتا صلی اللہ علیہ وسلم، کیونکہ دین دے راوی او نے۔ میرے محترم بھائیو، دن رات دے اندر 5 نمازاں نے دسن والے کون نے؟ صحابہ اکرام نے۔ ارکان اسلام 5 نے، ایمان دے ارکان 6 نے بیان کرنے والے حضرت عبداللہ بن عمر اور حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ۔ اگر حضرت عبداللہ بن عمر اور حضرت عمر بن خطاب نو ہی غیر عادل تسلیم کر لیا جائے گا تو پھر میرے محترم بھائیو دین تو خود بخود مجروح ہو جائے گا، لوگ دین تے جرا کرن گے، انگلی اٹھان گے کہ جدو اس روایت نو بیان کرنے والا ہی او جناب کمزور ایمان والا ہے، وہ جھوٹا ہے، خائن ہے، بددیانت ہے، تو پھر میرے محترم بھائیو او دی بیان کردہ روایت تے بھی کوئی اعتبار نہیں کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے ابن سبا دی ذریت نے ڈائریکٹ صحابہ اکرام نو مجروح قرار دینے دی ناپاک کوشش کی تھی۔ میرے محترم بھائیو، سانو صحابہ اکرام نال محبت اس واسطے ہے کہ او دین دے راوی نے، اس واسطے اسی انہاں دا دفاع کرنے ہاں، اور اس واسطے بھی دفاع کرنے ہاں کہ اس اصحاب محمد دا دفاع کرنا تے میرے اللہ دی سنت ہے۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا
انہم ہم السفہاء ولکن لا یعلمون۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے عبس و تولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکی او یذکر فتنفعہ الذکری اما من استغنی فانت لہ تصدی وما علیک اللہ یزکی۔ بعض منافقین نے، مشرکین نے نبی علیہ الصلاۃ والسلام نو کیا کہ اگر تسی ساڈے نال کوئی میٹنگ کرنا چاہتے ہو، سانو کوئی تبلیغ کرنا چاہتے ہو، تے ساڈے واسطے ساڈی شیان شان کوئی مجلس دا اہتمام کیتا جائے جدے اندر اے غریب غربا نہ ہون۔ نبی علیہ الصلاۃ والسلام نے تبلیغ دی مصلحت دے تحت انہاں دی اس بات نو بھی تسلیم کر لیا اور الگ تو انہاں دے نال نشست کیتی۔ اس مجلس دے دوران نبی علیہ السلام دا ایک صحابی ہے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، نبینا صحابی نے نبی علیہ السلام دی اس مجلس دے اندر تشریف لے آئے۔ میرے محترم بھائیو غور کرے آجے، پاک پیغمبر نے اپنی زبان تو بول کے کچھ نہیں کیا، صرف ناگواری محسوس کی تھی کہ عبداللہ بن ام مکتوم نو اگر میری ذات نال کوئی کم سی تے کم از کم تھوڑی دیر انتظار کر لیں دے، اس مجلس دے اندر نہ آؤں دے۔ میرے محترم بھائیو نبی علیہ الصلاۃ والسلام دا اے ناگوار ہونا بھی اللہ نو پسند نہیں آیا۔ اللہ رب العالمین نے قرآن نازل فرما دیتا، فرمایا عبس و تولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکی او یذکر فتنفعہ الذکری اما من استغنی فانت لہ تصدی وما علیک اللہ یزکی۔ اللہ فرماندے نے ترش روح ہویا اور منہ پھیر لیا اس بات تو کہ انہاں دی مجلس دے اندر ایک نبینا شخص آ گیا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑے تواڈے اشاریاں تے کٹ مرن واسطے تیار نے اور جو تسی ارشاد فرماؤ او تواڈے قیمتی بولاں نو محفوظ کرن والے نے، اودے تو نصیحت پکڑن والے نے، عمل کرن والے نے، تسی اونا تو منہ موڑ دے جے اور اونا واسطے فکر مند ہو جڑے تواڈی نصیحت نو سنیاں سنی کر دیندے نے اور تواڈے ارشادات تو کوئی فائدہ حاصل نہیں کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ بیان کرنے دا مقصد اے ہے کہ نبی علیہ الصلاۃ والسلام نے اپنی زبان مبارک چو حضرت عبداللہ بن ام مکتوم نو کچھ نہیں کیا، صرف اپنے چہرے تے ناگواری دے جناب اثرات آ گئے۔ اللہ رب العالمین نو اے بات بھی پسند نہیں آئی۔ اللہ اکبر کبیرہ۔ یاد رکھو میرے محترم بھائیو، اصحاب محمد دا دفاع کرنا اے میرے اللہ دی سنت ہے، میرے اللہ دا طریقہ ہے۔ اللہ فرماندے نے ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا یحب کل خوان کفور۔ نبی علیہ الصلاۃ والسلام فرماندے نے
تین چیزاں دا خیال کرنا ہے، جدوں تین چیزاں تے بحث ہونا شروع ہو جائے فَأَمْسِكُوا تے اپنی زباناں نو گفتگو کرنے تو روک لو۔ ایک جدوں نبی علیہ السلام دے اصحاب نو کوئی برا کہے تبرہ کرے تو فرمایا کہ فَأَمْسِكُوا اپنی زباناں نو لگام دے لو، میرے نبی دے اصحاب نو برا نہیں کہنا۔ دوسرا جدوں ستاریاں دا تذکرہ ہوئے تے اپنی زباناں نو لگام دے لو، ایسی کوئی بات نہیں کرنی جو توانو شرک دے اندر مبتلا کر دے۔ تیسرا فرمایا جدوں کوئی تقدیر تے بحث کرنا شروع کر دے، اللہ اکبر، مثلا کوئی بندہ کہے کہ جدوں میرے مقدر وچ ہی لکھے آئے کہ میں اے گناہ کرنا ہے، میں اے برائی کرنی ہے، تے پھر منوں ایدی سزا کیوں ملے گی؟ جدوں کوئی بندہ اس حد تک چلا جائے تو فرمایا فَأَمْسِكُوا اپنی زباناں نو روک لو، کیونکہ ایک گمراہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو غور کرے آجے، واقعہ کربلا بیان کیتا جاندہ ہے، سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت نو بیان کیتا جاندہ ہے، اور گالی سیدنا ابو بکر نو دیتی جاندی ہے، سیدنا عمر نو دیتی جاندی ہے، سیدنا عثمان نو دیتی جاندی ہے، سیدنا امیر معاویہ نو دیتی جاندی ہے۔ کتنے ظلم دی بات ہے۔ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بھی انہاں بد زبانہ دی بے لگام زبانہ تو محفوظ نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او سیدہ عائشہ رضی اللہ عنہا جو عفیفہ کائنات نے، جنہ دی شان دے اندر اللہ رب العالمین نے قرآن پاک نازل فرما کے انہ دی عفت و عصمت نو قیامت تک واسطے بیان فرما دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کتنے ظلم دی بات ہے کہ محبت حضرت امام حسین دے نال محبت دا دعویٰ کیتا جاندہ ہے، اور حضرت ابو بکر عمر عثمان سیدہ عائشہ رضی اللہ عنہا اور حضرت امیر معاویہ نو جناب گالیاں دتیاں جاندیاں نے۔ کتنے ظلم دی بات ہے، کتنے ستم دی بات ہے۔ حالانکہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے وقت حضرت ابو بکر اور عمر رضی اللہ عنہ موجود، حضرت عثمان موجود، حضرت امیر معاویہ موجود رضی اللہ تعالی عنہم۔ میرے محترم بھائیو غور کرے آجے، نبی علیہ السلام نے فرمایا لا تسبوا اصحابی، اے کائنات دے لوگو میرے صحابہ نو گالی نہ دے آجے۔ نبی علیہ السلام نو گالی دین والا عبداللہ بن ابی منافق، جنہوں اسی رئیس المنافقین کہنے ہیں، میرے نبی دے خلاف کتنے پروپوگنڈے کیتے، حتیٰ کہ اس نے اے تک کہہ دیتا کہ اگر اسی اپنے شہر مدینہ دے اندر واپس لوٹے تو اسی عزت دار لوگ اتھوں ذلیلہ نو نعوذ باللہ نکال دیاں گے، لا یخرجن الاعز منها الازل۔ نبی علیہ السلام نو اور اصحاب محمد دے بارے کتنی اس نے گستاخانہ بات کی تھی۔ نبی علیہ السلام دی زوجہ محترمہ مومنہ دی ماں سیدہ امی عائشہ رضی اللہ عنہا تے بہتان لگانے دا آغاز کنے کیتا؟ عبداللہ بن ابی نے لوگاں دے اندر باتاں پھیلانے دا کام کنے کیتا؟ پروپیگنڈا کنے کیتا؟ عبداللہ بن ابی نے۔ لیکن جدوں فوت ہویا انہاں دا بیٹا وہ بھی عبداللہ نام ہے، نبی علیہ السلام دا مخلص صحابی ہے، کہنے لگا اللہ دے نبی میرا باپ فوت ہو گیا۔ نبی علیہ السلام نے اپنا کرتا مبارک اتار کے دے دیتا کہ ایدی کسے طریقے نال بخشش ہو جائے۔ او دے منہ دے اندر لعاب داخل کیتا۔ نبی علیہ السلام نے او دا جنازہ پڑھایا۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا وَلَا تُصَلِّ عَلَيْهِمْ مِنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ۔
اللہ رب العالمین نے نبی کائنات نو منع فرما دیتا کہ کسی مشرک منافق دا اج تو بعد جنازہ نہیں پڑھنا، او دی قبر تے دعائے مغفرت واسطے نہیں جانا۔ اللہ اکبر کبیرہ۔ اور ادھر سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو ایک شخص گالیاں دین والا ہے، نبی علیہ الصلوۃ والسلام جنازہ پڑھان واسطے تشریف لے گئے، صفاں درست ہو گئیاں نے، پاک پیغمبر فرماندے نے اے میت کی دیوے، دسیا گیا اللہ دے نبی جی فلاں ابن فلان دی اے میت ہے۔ نبی علیہ السلام نے جنازہ پڑھانے تو انکار کر دیتا، فرمایا جڑا میرے صحابی عثمان نو گالیاں دیندا سی میں او دا جنازہ نہیں پڑھاواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا لا تسبوا اصحابی، اے کائنات دے لوگو میرے صحابہ نو گالی نہ دیا دے۔ او میرے محترم بھائیو، میں دسنا اے چاہنا کہ اصحاب محمد دا دفاع کرنا صلی اللہ علیہ وسلم اے تے اللہ دی سنت ہے، اصحاب محمد دا دفاع کرنا اے تے رسول اللہ دی سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ غور کریا جے میرے ویرو، نبی علیہ الصلوۃ والسلام نے مشرکاں تے چڑھائی دا ارادہ فرمایا ہے، مکہ تے حملہ کرنے دا ارادہ فرمایا ہے، اور آقا فرماندے نے اے میرے اصحاب اس گل نو سیغہ راز دے اندر رکھنا ہے، اس گل نو سیغہ راز دے اندر رکھنا ہے، اس جنگ دی تیاری نو لوگاں دے سامنے واضح نہیں کرنا تاکہ دشمن نو خبر نہ ہوئے، اچانک انہاں تے حملہ کیتا جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام تیاری کر رہے نے تے نبی دا ایک صحابی ہے، بدری صحابی ہے، انہاں چٹھی لکھی اور ایک عورت جو مکے جا رہی سی او دے حوالے کی تھی، اور اس نو آکھیا کہ قریش مکہ نو جا کے ایک چٹھی دے دینا۔ نبی علیہ السلام نو وحی دے ذریعے اللہ رب العالمین نے اطلاع دے دیتی ہے کہ اے میرے محبوب پیغمبر جی، ایک عورت تواڈے اس راز نو فاش کرن واسطے چٹھی لے کے تے قریش مکہ دی طرف جا رہی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو دسیا گیا کہ تسی اپنے صحابہ نو اس عورت نو گرفتار کرن واسطے پکڑن واسطے جدو روانہ کرو گے، انہاں دا تے اس عورت دا ٹکراؤ روضہ خاک نامی جگہ تے ہوئے گا۔ نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو اور انہاں دے نال دو اور صحابہ نو روانہ کر دیتا، اس سر پٹ گھوڑے دوڑاندے ہوئے اس عورت دا تعاقب کردیا ہویا، جدو روضہ خاک نامی جگہ تے پہنچے اوتھے ایک عورت نظر آئی، انہاں پوچھیا کہ او چٹھی جو مکہ والیاں دی طرف لے کے جا رہی ہیں وہ چٹھی ساڈے حوالے کر دے۔ اس عورت نے انکار کیتا۔ میرے محترم بھائیو غور کریا جے اصحاب رسول اللہ دا کس قدر نبی علیہ السلام تے مضبوط ایمان ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے نہ تو میں جھوٹ بول رہا اور نہ مینوں بھیجن والے نے جھوٹ بولے آئے، وہ چٹھی میرے حوالے کر دے وگرنہ اسی ہر حربہ استعمال کرانگے۔ اس عورت نے اپنے بالاں چو وہ چٹھی نکال کے نبی علیہ الصلوۃ والسلام دے اصحاب دے ہاتھ دے اندر دے دیتی۔ جس وقت وہ چٹھی واپس لے آئے اس چٹھی نو کھولیا گیا، پڑھیا گیا تے وہ چٹھی میرے نبی دے صحابی حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ بدری صحابی نے انہاں دی طرفوں لکھی گئی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے چٹھی پڑھی، فرمایا اے حاتب ما ھذا، اے کیا ہے؟ میں تو اس عمل نو سیغہ راز دے اندر رکھنے دا کیا سی اور تسی اطلاع واسطے چٹھیاں لکھ رہے ہو۔ ما ھذا، اے حاتب اے کیا ہے؟ حضرت حاتب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اللہ دے نبی جی نہ تو میں منافق ہویا نہ میں کفر دے قریب ہویا، صرف اس واسطے چٹھی لکھی کہ جتنے بھی تواڈے مہاجرین صحابہ کرام نے
انہاں دے پچھوں رشتہ دار موجود نے، انہاں دے جانن والے، انہاں دے دوست و احباب خاندان دے لوگ موجود نے جو انہاں دے ورثے اور ترکے دی، انہاں دے خاندان دے لوگاں دی حفاظت کرتے نے، جبکہ میرا کلا کر سی، میرا مکے دے اندر کلا کر سی۔ میں ایک چٹھی اس واسطے لکھی تاکہ انہاں تے میرا کوئی احسان ہو جائے اور وہ میرے احسان مند رہن، میرے گھر والیاں دی، میرے خاندان والیاں دی، میرے خاندان والیاں نو کوئی نقصان نہ پہنچان۔ نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ غصے دے اندر آ گئے اور کہنے لگے اللہ دے پاک پیغمبر جی مینوں اجازت دیو اضربو عنق ھذا المنافق، میں اس منافق دی گردن تن تو جدا کر دیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا عمر رک جا، کیا تینوں پتہ نہیں کہ حاطب بن ابی بلتا ایک بدری صحابی ہے اور اللہ رب العالمین نے اہل بدر دی طرف جانک کے دیکھیا اور انہاں واسطے اعلان فرما دیتا قد غفرت لکم، اللہ رب العالمین نے تانوں معاف کر دیتا ہے، اج تو بعد جو کرو تہاڈا کسے گناہ دا بھی مواخذہ نہیں ہوئے گا۔ اے معلوم سے تم قد غفرت لکم، جو چاہو کرو اللہ نے تانوں معاف کر دیتا ہے، اہل بدر واسطے اللہ دا اعلان ہے۔ میرے محترم بھائیو، اتنا بڑا معاملہ ہونے دے باوجود نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابی دا مواخذہ نہیں کیتا بلکہ انہاں دا دفاع فرمایا۔ پھر میرے محترم بھائیو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے خالہ زاد بھائی سی حضرت مصطح بن اساسہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، جس وقت سیدہ صدیقہ کائنات تے بہتان لگایا گیا تو مصطح بن اساسہ بھی انہاں منافقین دی گلاں دے اندر آ کے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا تے بہتان لگان والیاں دے اندر شامل ہو گئے، گلاں باتاں کیتیاں جڑیاں انہاں نو کرنیاں نہیں سی چاہیدیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام بڑے پریشان رہے، آپ نے اس معاملے دے اندر اصحاب محمد دے کولو مشورہ بھی لیا۔ حضرت عمر نے کیا رضی اللہ تعالیٰ عنہ کہ اے اللہ دے پاک پیغمبر جی ایک بات تو بتاؤ، کیا اماں جی عائشہ دے نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا اللہ دی مرضی نال کیتا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے عائشہ دے نال نکاح تو اللہ دے حکم اور اللہ دے اذن دے نال کیتا ہے۔ فرمایا جے اللہ دے حکم نال نکاح کیتا ہے تو اللہ اپنے نبی دے پاک بستر تے کسے ناپاک عورت نو لیٹنے دی اجازت نہیں دے سکتا۔ نبی علیہ السلام دا حوصلہ بڑھیا۔ میرے محترم بھائیو غور کرے آجے، جس وقت اللہ رب العالمین نے سیدہ عائشہ رضی اللہ عنہ دی شان دے اندر قرآن نازل فرما کے انہاں دی برات دا اعلان فرما دیتا تو نبی علیہ السلام دے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیٹی سی نا، بڑی تکلیف ہوئی، بڑی پریشانی دے اندر رہے۔ جدو برات دا اعلان ہویا تو قسم اٹھا لیندے نے کہ میں آج تو بعد مصطح بن اساسہ دے نال تعاون نہیں کراں گا۔ پہلے انہاں دا ماہانہ وظیفہ لگایا ہویا سی، انہاں دے نال ہر مہینے دی منتھلی بنیاداں تے تعاون کریا کردے سی۔ فرمان لگے کہ آج تو بعد میں مصطح بن اساسہ دے نال تعاون نہیں کراں گا۔ نہ اس نے رشتہ داری دا خیال کیتا، نہ اس نے اے سوچیا کہ جس عائشہ دے بارے میں بہتان بازی کر رہا، اے عائشہ ابو بکر دی بیٹی ہے اور ابو بکر میرے ماہانہ اخراجات دے اندر میرا معاون ہے۔
حضرت ابو بکر نے قسم اٹھا لی، اللہ نے قرآن نازل فرمایا، وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَنْ يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ حَلِيمٌ۔ اللہ نے قرآن نازل فرما دیتا، فرمایا کسی صاحب فضل اور وسعت والے واسطے اے لائق نہیں کہ وہ کسے چیز نو کسے بات نو بنیاد بنا کے تے ایسے لوگاں تے خرچ کرنے تو انکار کر دے جو قریبی رشتہ دار نے اور ضرورت مند نے، مہاجرین نے اور ضرورت مند نے، مساکین نے اور ضرورت مند نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے الا تحبون ان یغفر اللہ لکم، چاہیدہ اے وے کہ انہاں نو معاف کر دیو، درگزر کر دیو۔ اس بات نو مد نظر رکھ دیا ہویا کیا تسی اس بات نو پسند نہیں کر دے کہ اللہ بدلے دے اندر تانوں معاف کر دے؟ میرے محترم بھائیو، میں دسنا اے چاہنا کہ اصحاب محمد دا دفاع کرنا اے اللہ دی سنت ہے، رسول اللہ دی سنت ہے، اور اہل سنت دا بالاتفاق اس بات تے اجماع ہے کہ نبی علیہ السلام دے صحابہ دے ایمان دے اندر جو بندہ شک کردہ ہے وہ بندہ خود بے ایمان ہے، وہ ایمان دے دائرے چو خارج ہے۔ حضرت امام حسین دے نال محبت دا اظہار کیا صرف اس طریقے دے نال ہو سکتا ہے کہ بندہ اپنے پیراں تو جتیاں اتار دے، پیراں دے اندر بیڑیاں ڈال لے؟ کچھ تو ایسے بھی نے جنہاں نے گردن اور پیراں دے اندر سنگل ڈالے ہوئے نے، اور کچھ ایسے نے اپنا اپنا انداز ہے، کچھ ایسے نے جنہاں نے پیراں تو جوتے اتارے نے، کچھ ایسے نے جناب جو دودھ اور پانی دیاں سبیلاں لگا کے بیٹھے نے، اور کچھ ساڈے بھی سنی مسلمان ایسے نے جڑے اے 9 اور 10 محرم نو دیگاں چڑھا کے لوگاں دے اندر تقسیم کر دینے۔ وہ آندے نے جناب جڑا 9 اور 10 محرم نو اپنے اہل خانہ تے فراخی کردہ ہے، اللہ او دے سارا سال رزق دے اندر فراخی کر دیندہ ہے۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام دے صحابی آپ دے نواسا سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ جدو انہاں نو شہید کیتا گیا، خود قصہ گو بیان کر دینے کہ انہاں دا پانی بند کر دیتا گیا، اور ایک کیسی محبت ہے امام حسین دا تے پانی بند سی، اے دودھ اور پانی دیاں سبیلاں لا کے بیٹھے۔ چاہیدہ تو ایسی کہ اس دن اے بھی پانی پین تو ہاتھ روک لیں دے، محبت دا اظہار کر دے، کھانا نہ کھان دے، پانی نہ پین دے۔ میرے محترم بھائیو، لیکن ایک کیسی محبت ہے کہ حضرت امام حسین دے بارے خود بیان کر دینے کہ انہاں دا پانی روک دیتا گیا اور اے دودھ اور پانی دیاں سبیلاں لا کے بیٹھے، ہر گزرن والے نو زبردستی روک کے بھائی پانی پی کے جا، دودھ پی کے جا۔ اور جناب چاولاں دیاں دیگاں پکا کے، اور کچھ ساڈے بھی کمزور ایمان والے اللہ معاف فرمائے جنہاں نو چاولاں دی خوشبو ایسا بے تاب کر دیندی ہے کہ انہاں دے دیگ دا ٹکن چکن تو پہلے ہی اوتھے پہنچ جاندے۔ اللہ دی قسم ہے اے اصحاب محمد نال محبت دا ثبوت نہیں ہے۔
نبی علیہ السلام نے تو فرمایا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ، کہ جس بندے نے مصیبت اور پریشانی دے وقت اپنے چہرے تے ماریا، اپنے گریبان نو چاک کیتا اور جہلیت دے بول بولے، نبی علیہ السلام فرماندے نے فلیسا منا، اودا ساڈے نال کوئی تعلق نہیں ہے۔ تو جڑا نوحہ کردہ ہے، ماتم کردہ ہے، زنجیر زنی کردہ ہے اور پھر جناب جہلیت دے بول بولدا ہے، کیا او نبی علیہ السلام نال اور آپ دی آل نال محبت کر رہے ہیں؟ کیا نبی علیہ السلام دے اہل بیت نے اس واقعہ تو بعد کدی نوحہ کیتا ہوئے، ماتم کیتا ہوئے؟ میرے محترم بھائیو، یہ سب دین تو دوری دے نتائج نے کہ اسی سینہ بسینہ جویں لوگاں تو سننے ہاں اودے تے عمل کرنا شروع کر دنے ہاں۔ اللہ نے فہم دیتا ہے، اللہ نے عقل دیتی ہے، خود دین پڑھو، خود دین سیکھو۔ اور پھر میرے محترم بھائیو، میں یہ بات پہلے بھی کر چکے ہاں، پھر کر رہے ہاں کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت ہوندی ہے سن 60 ہجری دے اندر۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات پاک تو 13 ہجری دے اندر ہو گئی۔ حضرت عمر دی وفات پاک 22 یا 23 ہجری نو ہو گئی۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی میرے محترم بھائیو وفات جو ہے وہ 30 یا 31 ہجری نو ہوئی۔ پھر ایمان نال دسو کہ جڑے حضرت امام حسین دی شہادت دے اس واقعے تو واقعہ کربلا تو کئی سال پہلے اس دنیا تو رخصت ہو گئے، انہاں نو گالی دینے دا کیا مقصد ہے؟ جبکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اونے جنہ دے بارے نبی دے تمام اصحاب دا متفقہ فیصلہ سی کہ نبی علیہ السلام تو بعد اگر کوئی سب تو زیادہ افضل و اعلیٰ ہے تو ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی عنہ۔ اور اس بات دا ثبوت خود نبی علیہ السلام نے دیتا، جدو بیمار ہوئے تو آپ نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہہ دیو لوگاں نو نماز پڑھا دے۔ نبی علیہ السلام نے لوگاں نو ایک میسج اور پیغام دے دیتا کہ میری عدم موجودگی دے اندر میرے مصلی دا اگر کوئی وارث ہے تو ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی عنہ۔ اور ایک دفعہ اس طرح بھی ہویا، حضرت ابو بکر تھوڑے لیٹ ہو گئے، آپ نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، لوگاں نو کہہ دیو ابو بکر نو حکم کرن کہ وہ نماز پڑھا دے۔ حضرت ابو بکر موجود نہیں، حضرت عمر نے نماز پڑھا دیتی، نماز پڑھا دیتی، نماز ختم ہو گئی، سلام پھر گیا، آواز میرے نبی دے خیمے دے اندر جا رہی ہے، آپ بڑے بے قرار ہو کے کروٹاں بدل دینے، سلام پھرنے تو بعد آپ نے فرمایا ابو بکر کدھر نے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس وقت تک مسجد دے اندر پہنچ چکے سی، نبی علیہ السلام دے کول گئے، پاک پیغمبر نے فرمایا ابو بکر لوگاں نو نماز پڑھا۔ لوگ تعجب دا شکار نے کہ کیا عمر دی امامت دے اندر نماز نہیں ہوئی؟ نبی علیہ السلام نے فرمایا ابو بکر نو کون نماز پڑھائے، اس واسطے کہ اللہ اور اہل ایمان، اللہ دا رسول اور اہل ایمان ابو بکر تو علاوہ سارے دا انکار کر دے گے۔ میرے نبی دا اے واضح پیغام سی کہ میرے تو بعد اگر میرے مصلی دا کوئی وارث ہوئے گا تو ابو بکر ہوئے گا رضی اللہ تعالی عنہ۔ اور جس باغے فدق نو اے جناب بنیاد بنا کے حضرت ابو بکر تے
تبرہ کردے نے، حضرت عمر تے تبرہ کردے نے۔ میرے محترم بھائیو، جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی علیہ السلام دی حدیث بیان کر دیتی کہ انبیاء جو ورثہ اور ترکہ چھوڑ کے جان فہو صدقہ، وہ صدقہ کیتا جاندہ ہے۔ اس حدیث تے بیان کرنے تو بعد اگر حضرت فاطمہ نے، سیدنا علی نے، حضرت امام حسن و حسین نے رضی اللہ تعالی عنہم، اگر انہاں چو کسی نے اعتراض کیتا ہوئے تو لے آؤ، سانو بھی دکھاؤ۔ جدوں حدیث بیان کر دیتی سارے نے اس بات نو تسلیم کر لیا۔ اور پھر میں ایتھے اے بھی بات پوچھنا چاہنا کہ حضرت ابو بکر جدو خلیفہ بنے، اونا تے نعوذ باللہ من ذالک انہا روافظ دے اور اہل تشیع عقیدے دے مطابق باغ فدق نو تقسیم نہ کیتا، حضرت عمر نے تقسیم نہ کیتا، حضرت عثمان نے تقسیم نہ کیتا۔ جدو حضرت علی رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے تو کیا حضرت علی نے اس باغ فدق نو تقسیم کیتا؟ اگر نہیں کیتا تو پھر اے بات تسلیم کر لو کہ نبی علیہ السلام دی حدیث دے مطابق آپ نے فرمایا سی انبیاء جو چھوڑ کے جان او کی ہوندا ہے؟ صدقہ ہوندا ہے، وہ ساڈا ورثہ اور ترکہ نہیں ہوندا۔ پھر اس گل نو بنیاد بنا کے ابو بکر عمر عثمان تبرہ نہ کیتا جائے۔ رضی اللہ عنہم و رضوا عنہ، انہاں واسطے تو اللہ نے اپنی رضا دے سرٹیفکیٹ جاری فرما دیتے نے۔ لہم مغفرہ، انہاں واسطے مغفرت و اجرا عظیما، اور اللہ نے اجر عظیم دے وعدے فرما رہے نے۔ اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات نو بھی واضح کر دیتا کہ اگر اصحاب رسول اللہ تو کوئی غلطی ہو گئی ہے تے اس غلطی ہو جانے تو بعد اللہ رب العالمین نے 3 کام کیتے نے، انہاں دی اس غلطی نو معاف کر دیتا ہے۔ فاعفو عنہم واستغفر لہم، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر میں بھی انہاں نو معاف کر دیتا تے تم ہی انہاں واسطے میرے کولوں بخشش منگیا کر۔ دوسری بات، اللہ نے انہاں واسطے مغفرت دا اعلان فرماتا، اجر عظیم دا اعلان فرماتا، لہم مغفرہ و اجرا عظیما۔ اور پھر اللہ رب العالمین نے انہاں واسطے جنت دا اعلان فرمایا اعد اللہ لہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا۔ اللہ نے انہاں واسطے جنت تیار کر دیتی ہے اور اے جنت دے محلات دے اندر ہمیشہ زندگی گزارن گے۔ میرے محترم بھائیو، یہ سب کچھ بیان کرنے دا مقصد اے ہے کہ کسے ایک سبب دی وجہ تو بھی صحابہ اکرام تے تبرہ نہیں کیتا جا سکتا، اور اے ساڈا ایمان کمزور ہے کہ اسی چپ کر کے کان لویٹ کے گزر جانے ہاں۔ جتھے کوئی ایسی مجلس ہوئے جتھے نبی علیہ السلام دے اصحاب نو گالی دیتی جا رہی ہوئے، اوتھے کھڑے ہو کے مرد مجاہد دی طرح کھڑے ہو کے بابانگے دہل اس بات دا اعلان کرنا چاہیے کہ اصحاب محمد کل بھی اچے سی، آج بھی اچے نے، اور انشاءاللہ قیامت تک اچے ہی رہن گے۔ اے نبی دے صحابہ چارے یار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ نبی دے صحابہ چارے یار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ رتبے نرالے ہن مدنی دے یاراں دے، سچے موتی نالے پھل گلزاراں دے، ہر ایک موتی رنگ دار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔
अबू बकर नबी ते सिद्दीक दा प्यार पै गया, सारियां चो नंबर सिद्दीक लै गया। नबी ते सिद्दीक दा प्यार पै गया, सारियां चो नंबर सिद्दीक लै गया। चाया जिस नबूवत दा भार वेख लै, चौवां नाल करके प्यार वेख लै। ओए नबी ने मंगया सी, रब ने घल्लिया सी। नबी ने मंगया सी ते रब ने सी घल्लिया। आके सहाबा दे ओ संग रलिया। शाना वाला उमर जरार वेख लै, चौवां नाल करके प्यार वेख लै। नबी ते सिद्दीक दा कह दिओ, नबी ते सिद्दीक दा प्यार पै गया, सारियां चो नंबर सिद्दीक लै गया। नबी ते सिद्दीक दा प्यार पै गया, सारियां चो नंबर सिद्दीक लै गया। चाया जिस नबूवत दा भार वेख लै, चौवां नाल करके प्यार वेख लै। नबी ने मंगया सी, रब ने सी घल्लिया। आके सहाबा दे सी संग रलिया। शाना वाला उमर जरार वेख लै, चौवां नाल करके प्यार वेख लै। ओए शर्मो हया नाल जिंदगी नभाई जिस, खिदमत इस्लाम लई दौलत लटाई जिस। शर्मो हया नाल जिंदगी नभाई जिस, खिदमत इस्लाम लई दौलत लटाई जिस। देवे चंदा ऊंठां दी, देवे चंदा ऊंठां दी कतार वेख लै, चौवां नाल करके प्यार वेख लै। नबी दे सहाबा चारे यार वेख लै, चौवां नाल करके प्यार वेख लै। फातिमा दा शोहरे अली उल मुर्तजा, फातिमा दा शोहर अली उल मुर्तजा ए, जिदा इंतखाब कीता सोने मुस्तफा ए। फातिमा दा शोहर अली उल मुर्तजा ए, जिदा इंतखाब कीता सोने मुस्तफा ए। दलेर शेर हैदरे करार वेख लै, चौवां नाल करके प्यार वेख लै। आका दे सहाबा चारे यार वेख लै, चौवां नाल करके प्यार वेख लै। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।